ایہہ جا منڈے نوں فیر کتھے جانی اے۔ ہاں۔ او، چھڈ یارا۔ السلام علیکم دوستو، میں اسد عباس، تسیں دیکھ رہے ہو بیوٹیفل پنجاب ولاگز۔ دوستو، شروع کردے آں اج دا ولاگ۔ موسم بڑا خوشگوار آ، بڑا ہی پیارا۔ سردیاں دی، دسمبر دی اک شام آ تے ہلکی ہلکی جیہی دھپ آ تے میرے پچھے بیک سائیڈ تے آسمان دا جیہڑا تسیں نظارہ اوہ وی کر سکدے آ۔ دیکھ لو کنا پیارا نظارہ جیہڑا اوہ آسمان دا آ رہیا وا۔ تے اسیں پہنچے ہوئے آں اپنے کھیتاں دے وچ، کم آ تھوڑا جیہا۔ تے اک تے ایہہ سی کم جیہڑا آ اوہ لکڑ جیہڑی آ، اک ٹاہلی جیہڑی آ اوہ اسیں کٹی ہوئی آ تے اوہدا بالن بنانا وا۔ تے اوہ بالن جیہڑا آ اوہ اگے دادا جی دا چالیسویں دا ختم آ رہیا، اوتھے استعمال کرنا وا، دیگاں شیگاں پکانیاں نیں۔ تے اوہدے واسطے اسیں آئے ہوئے آں کھیتاں دے وچ۔ اوہ لکڑ جیہڑی آ اوہ لد کے لے کے جانی آ۔ ٹریکٹر جیہڑا آ اوہ آ گیا۔ ایہدے اتے اسیں جیہڑی آ ایہہ ٹاہلی جیہڑی، ایہہ ٹاہلی تہانوں پئی نظر آ رہی، اسیں ایہدے وچ لدنی اے۔ کلا جوان اوہ کل لدن والا۔ ایتھے لے آ اُرے کے۔ آہ پھڑ بھا ایدھروں۔ مڑ توں کلا اے ساڈے نال۔ میں تاں تہاڈی آ ویڈیو ووڈیو بناؤنا۔ موٹر دکھا میرے تے۔ او میرے تے دکھا دے۔ بس ٹھیک اے۔ مار آ۔ اک جیہڑا ہیگا جوڑ۔ کیہڑے کیہڑے؟ شام تے نہیں ہونا۔ میرا اندازہ اے جی، دیکھ لو، شام تک لگ ہی جانا۔ نہیں، ایہہ میرے ول بندی آ کہ ایہناں ول بندی آ، ایہہ تاں فیصلہ کر۔ آہ وٹ میری دیکھ لے ونگ کیتی۔ او رکھ لیندے، فیر فیصلہ کرا لئیں۔ آہ وٹ۔ نہ تہاڈی بندی، میں کہندا میری بندی۔ ایہہ اگے، اوہ تاں اوہ اگے کرن ڈیا آ، اوہ کہندا وی نہ تیری بندی۔ او ایداں رکھ یار، ایداں ڈگ پینی توں رکھی آ۔ تے پچھے رڑھ جانی آ۔ او دوجا کہندا نہ ایہناں دی بننی سلالی، تہاڈی بننی، میں وڈھ لینے وے۔ ایتھے۔ ایتھے۔ گل اوہی آ۔ میں کل 2200 دا لے کے آیا۔ یار، اوہ تے پھڑ۔ دوویں نہیں جانی اے۔ نہیں، تیرے موڈھے تے رکھاؤنا، توں چکوں گا تھلوں صحیح چک۔ ایہہ جا موڈھے تے فیر کتھے جانی اے۔ ہاں۔ او، چھڈ یار۔ چل، کی کروں گا؟ کام میرے موڈھے تے کرا کے۔ جاؤ جی۔ بس چھڈ دو۔ 5 کلو دی لکڑی آ۔ اچھا، آہ وی پئی۔ آہ تاں ہور اک جیہڑی بھار اے ایہہ چ۔ کھادی ہوئی لکڑ آ ساری۔ 15 کلو پائے ہونا یار۔ ایہہ میں کہندا بالن تہانوں لینا پینا ہور۔ لینا کاہدے آ؟ ہاں۔ سویرے ایہنوں مارو آرا، گل مک۔ لینا کاہدے، سدھا بالن کول کھڑا۔ منڈا، تاجی آؤ ماڑے، تاجی آؤ ماڑے ادھر۔ چل بس ٹھیک، جان دے۔ ایہہ جام تے پرچہ ہووے نا، چھوٹو تے ہو گئی یار۔ 5-4 لکھ روپے دی بن گیا۔ جے جام تے پرچہ ہو گیا۔ چھوڑ لے اک منٹ۔ چھوڑ لے، چھڈ دے۔ جھوٹھ اوہ آ، ہن مننا۔ کیہنے؟ اوہ شاکے نے۔ کیہڑی شاکا؟ ایہہ کہندا میرے ول بنا، شاکا کہندا میرے ول۔ اوہ ایہی نا، اوہ ایہی کہندا نا۔ ہاں۔ ایہہ وی میں ہی کہندا۔ ہاں۔ ایہہ نہیں ہیگی۔ سمجھ نہیں آئی۔ اوئے، اوہ جے چھٹا نہیں دتا۔ اوہ جاندا بھائی جی۔ خوبصورت سورج غروب ہو رہیا، بڑا ہی سہانا تے بڑا ہی پیارا جیہا نظارہ تسیں دیکھ سکدے آ۔ سورج غروب ہو رہیا، اوہ آسمان تے جیہڑے بادل آ، کیا خوبصورت نظارہ۔ اسیں موجود آں پنڈ پنجاب دے 111 جیم بے ڈھولنوال دی دھرتی دے اتے تے خوبصورت جیہا نظارہ اپنے ناظرین نوں بیوٹیفل پنجاب ولاگ چینل تے دکھا رہے آں۔ تے دوستو، چینل نوں سبسکرائب کرنا نہ بھلیو تاکہ اسیں اس طرح دیاں جیہڑیاں خوبصورت جیہیاں ویڈیو اپنے ناظرین واسطے لے کے آئیے تے تسیں دیکھو تے انجوائے کرو۔